ربکم ادعونی استجب لکم جدوں تسی اپنے رب نو پکار دیو اللہ تواڈیاں دعاواں نو سندا اے جدوں وی پکارنے جس ویلے وی پکارنے اللہ نو پکارنے اللہ توجہ کرنا نبیاں بھی پکارے آتے اللہ نو حضرت علی بھی پکارے آتے اللہ نو ولیاں بھی پکارے آتے اللہ نو میں 3 مثالاں دینا چاہنا وا سب تو پہلا کامل یقین دے نال اللہ دے کولوں دعا کرنی ہے اے عقیدہ رکھ کے دعا کرنی ہے رب تو علاوہ دعاواں پوریاں کرن والا رب تو علاوہ دعاواں پوریاں کرن والا کوئی نہیں ایک مسلم دی حدیث بھی سنانا چاہنا وا نبی پاک فرماندے نے رحمت کائنات علیہ السلام نے فرمایا جدوں بندہ دعا کر دے ہر بندے دی دعا سنی جاندی ہے یا تے جو بندہ مانگ دے اللہ تعالیٰ او چیز اس بندے نو عطا کر دیندا ہے یا پھر بندہ دعا کر دے اللہ او جو مانگ دے عطا نہیں کردا بلکہ او دے بدلے دے اندر کو آن والی مصیبت ٹال دیندا ہے تے تیسرے نمبر تے نہ بندے نو اللہ تعالیٰ دنیا تے او چیز عطا کر دے نہ او دے بدلے دے اندر کو مصیبت ٹال دے او دی دعا ذخیرہ کر لئی جاندی ہے قیامت والے دنوں نو دی دعا دا اجر عطا کر دیتا جائے گا اے نہ کیا کرو رب سندا نہیں ہر بندے دیاں رب سندا ہے تے جدوں بھی اللہ تعالیٰ نو پکاریا جاندے اللہ تعالیٰ اپنے بندیاں دیاں صداواں تے نداواں سندا ہے ادھر ویکھیا جے اللہ دے پیغمبر نے چاہے مدینہ دے علاقے دے اندر چلے گئے نے قرآن نے نقشہ بیان کیتے فرمایا ولما توجہ تلقاء مدین قال عسى ربي ان يهديني سواء السبيل ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير فسقى لكما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اپنا وطن چھوڑ کے گئے نے دوسرے ملک دے اندر گئے نے چاہے مدینہ دے علاقے دے اندر گئے نے ایتھے ویکھیے 2 بچیاں اپنے جانورانو الگ تھلگ لے کے کھڑیاں نے انہاں دے جانورانو پانی پلا دیتا ہے حضرت موسیٰ بھوک لگی ہے درخت دے سائے دے نیچے بیٹھے نے کہندے کی نے رب انی لما انزلت الی من خیر فقیر موسیٰ پیغمبر کی کہندے نے اللہ میں تیرے دردہ اللہ اکبر اللہ اور نبیاں نو بھوک لگی تے کدے کوڑوں منگیا اللہ کوڑوں حضرت ابراہیم علیہ السلام نے جدوں اپنی قوم دے سامنے رب دی توحید دی دعوت دیتی تے فرمان لگے میرا رب ہوئے والذی ہوا یطعمنی ویسقین جڑا مینوں کھلاندا وی ہے تے مینوں پلاندا وی ہے تے فرمایا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ جدوں میں بیمار ہوں نہ تے میرا رب بھی مینوں شفا عطا کر دے اللہ دے پیغمبر حضرت موسیٰ وطنوں بے وطن نے کوئی رشتہ دار نہیں کوئی سجن یار نہیں کوئی جانن والا نہیں بس اللہ کو دعا کی تھی اللہ بھوک لگی ہے روٹی چاہی دیئے اللہ نے دعا قبول کی تھی روٹی بھی دیتی روٹیاں پکان والی بھی دیتی